السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، گرمی دے موسم وچ دھپ تے ویڈیو بنانے دا مقصد کے وے کہ او اے وے کہ بہت ہی پیاری ٹھنڈی ٹھنڈی ہوا گھلی ہوئی تے میں اج ہو گیا تھوڑا جہا لیٹ تے اٹھیا تقریباً کوئی 6 وجے تے اس توں بعد نہاتا دھوتا تے نہا دھو کے ہن باہر آ گیا۔ تے اج دی ویڈیو وچ اسی گل کرنی کہ ساڈے معاشرے وچ جیہڑا نا عدم برداشت بہت ودھ گئی۔ اس عدم برداشت تے حرص تے لالچ جیہڑی نا اس دو جاناں لے لیاں ساڈے اتھے نزدیک ہی، ساڈے ضلعے وچ۔ تے اس دے بارے چ اسی گل بات کرنی۔ تے اس توں پہلے میں آکھیا چلو اتھے تھوڑی ویڈیو دا آغاز کر لئیے۔ تے صبح دا جیہڑا ٹائم ہے نا، اس نوں تھوڑا جہا انجوائے کر رہیا ساں۔ تے اے ہے سائیڈ تے جناب ساڈی گلی دا نظارہ، بالکل سنسان گلی، سکولاں وچ چھٹیاں۔ تے اے جناب سامنے جیہڑے چڑیاں شڑیاں ہن تے سکولاں وچ چھٹیاں تے اس دی وجہ توں نا بچے نہ ون نا تے رونق کوئی نہیں ہوندی۔ جدوں وی بچے سکول ویندے نا، بس سویرے سویرے ہر کوئی جاگ ویندا جناب، ماں پیو تیاری کرویندا۔ تے اس توں بعد انج وی دکاناں تے بھج جڑ تے جناب ہور اگے پچھے نا اس طرح دا ماحول ہوندا۔ تے آ بیٹھا بابا وزیر خان، تے اے ساڈا بابا ہے، ساری دیہاڑ ساڈے کول ہوندے نا۔ تے اے تسی ویکھدے پئے او سورج دا نظارہ، سورج بھی نا واہ واہ اتاں آ گیا، کیوں جو اساں اٹھدے ہو گئے لیٹ، تے اس دی وجہ توں سورج جیہڑا نا واہ واہ اتاں چمک گیا۔ تے بہرحال اج جیہڑا نا میں دھپ تے بیٹھا، اس دی وجہ اے وے کہ بڑی پیاری ٹھڈی ٹھڈی ہوا گھلی ہوئی، تے گرمی وچ جیہڑی ٹھڈی ہوا ملنا اے بھی بڑی وڈی نعمت ہے۔ تے اے نعمت ملی تے اسی آکھیا لیٹ تے ہو گئی واہ واہ، لیکن چلو اس توں فائدہ اٹھا لئیے۔ تے ادھر ساڈے عثمان بھائی آ رہے ہن، تے اے نال معیز بھیا اپنے ہتھیار نال لے کے گئے ہن دودھ لین۔ معیز بھیا ٹورا کھیڈیے چڑی چھکا۔ بکرا کدوں آ رہیا؟ عثمان بھائی ہو سکدا اج آوے۔ اسلام اج دسے کوئی نہیں، آج بارہ لدا چھوڑے۔ بھائی کب؟ آج آ جائے گا۔ کتنے بجے؟ تقریباً کوئی 9-10 بجے آ جائے گا۔ صبح؟ ہاں۔ بھیا، دوسرا چھکا بھی لایا تو وہ ان سے چڑی لیتے ہیں۔ عمار لوگوں سے کھیلتے ہیں۔ عمار لوگوں بھی سوئے ہوئے ہیں۔ عمار لوگ جاگ گئے ہوں گے۔ تے ادے آ گیا ضرار، ضرار بھی صبح صبح۔ عثمان بھائی، آخر آئی جیہڑے نا ستھرے پنجاب والے آ ہی گئے۔ او۔ بکرا کتنے پیسے منگدے نیں؟ 45۔ اچھا۔ 45 منگدے نیں، او ویسے جیہڑے ادوں ہیں لبھے نا، انہاں نالوں تھوڑے جہے لوک۔ یا ہو سکدا قد بھاویں تھوڑے جہے برابر بھی ہووے، لیکن انہاں وت والے جیہڑے ہیں نا، انہاں وچ تھوڑی جہی چربی شربی بھی ہوندی۔ تھوڑے ہے۔ دینا کتنا دا نے؟ دینا، انہاں نال گل بات کرینے آں بھلا، پچھاں۔ ویکھو تو، ویکھے تساں؟ ہاں جی، باہروں نظر مار، گیٹ دے باہروں۔ تسی ونجو بھلے ویکھیو نے اک واری۔ اتھے ویلی کھلے۔ ویکھیو تے بعد میں گل کر لینا۔ کہاں پہ؟ ایتھے، یہ ٹوئنکل سکول کے سامنے۔ کون کھڑا ہے؟ بکرا۔ آپ لوگ کا؟ نہیں نہیں، اور۔ تے دوستو، اج کل جیہڑیاں گلاں باتاں ہوندیاں نے انہاں دیہاڑیاں وچ، او ہوندیاں نے بکریاں دیاں، تے اس توں بعد کٹیاں دیاں، تے وچھیاں دیاں، تے پتیاں دیاں، قربانیاں دیاں گلاں ہوندیاں نے۔ تے قربانی دے چند جیویں تہانوں پتہ ہے کہ چڑھ گیا۔ تے اج ہے 3 ذی الحج۔ تے کوئی ست دیہاڑے رہ گئے، ست دیہاڑے بعد قربانی ہوسی۔ اس ٹائم جیہڑا نا عید شید پڑھ کے، عید ہو جائے گی، عید پڑھ کے تے اس توں بعد جناب جیہڑا نا جویں جویں قصائی لبھدے ویسن، انج انج نا قربانیاں نوں لماں پائی ویسن۔ تے انہاں دیہاڑیاں وچ دوستو جیہڑا سب توں وڈی عبادت نے نا، او نے تکبیرات۔ تے زیادہ توں زیادہ نا تکبیرات پڑھنی چاہیدیاں۔ تے یعنی اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ اے جیہڑی تکبیرات ہن نا، انہاں دا کثرت دے نال ورد کرنا چاہیدا۔ باقی انہاں دیہاڑیاں وچ اے ساری عبادات نالوں نا اے تکبیرات جیہڑیاں نے او افضل ہن۔ تے اے تسی ویکھ رہے ہو دھپ شپ، تے اے سورج چڑھ آیا، اے نظر آندا پیا۔ تے اے سائیڈ دا ماحول تے نال بابا تے نال ٹھڈی ہوا۔ تے باقی جیہڑی گل تہاڈے نال کیتی ہے کہ اسی ہن ٹھہر کے جیہڑا نا تہانوں معاشرے وچ جیہڑا عدم برداشت بہت زیادہ ودھ گئی ہے، جس دو جاناں لے لیاں، حرص تے لالچ جس دو جاناں لے لیاں، انہاں دے بارے چ اسی گل بات کرساں۔ تے فی الحال ویڈیو اتھے رکینے آں، بٹن دبینے آں، تے باقی اندر ونج کے بات اس تے گل بات کرساں۔ اچھا دوستو، ساریاں نوں welcome back, خوش آمدید، جی آیاں نوں۔ تے ویڈیو دوبارہ شروع کرن، بریک توں بعد دوبارہ شروع کرینے آں۔ واہ واہ ٹائم گزر گیا، میں نہ کر سکیا، کیوں جی رونق میلے لگے ہی، بندے آئے ہن، گپ شپ لا رہے ہن، تے اس وجہ توں میں لیٹ ہو گیا۔ تے ہن گل بات کرینے آں، جویں میں تہانوں گل کیتی سویرے کہ عدم برداشت تے معاشرے وچ جیہڑی قتل و غارت ودھ گئی، اس دے اُتے گل کرنی ہے۔ دو ساڈے کول تے واقعے پیش آئے، اس توں بعد حرص تے لالچ جیہڑی نا بہت زیادہ ودھ گئی، اس دی وجہ توں گل کرنی کہ رشتے وچ نا پیار کوئی نہیں، حرص تے لالچ ہے۔ تے اس دی وجہ توں نا رشتے چل رہے نیں تے باقی گل بات کوئی نہیں رہی۔ ہن ساڈے کول ایتھے اک بندہ جناب پچھے قتل ہویا، اس انج کیتا بھئی، اس نے اک دوست آس غریب جیہا، تے اس جناب انج کیتا، اس دی دکان ہے اچھی بڑی ماشاءاللہ، دکان چلدی ہے۔ اس دا فائدہ کیتا، اس نوں آکھیا بھئی یار چلو توں ویہلا وداں، تیرے کول کم کار کوئی نہیں، توں میرے کول آ ونج، میں تینوں تنخواہ شنخواہ دیساں۔ تے اس جناب اس نوں اس کم تے رکھ لیا، کم تے رکھیا اس تے اس کول نا کوئی 6-7 مہینے میرے خیال کم کریندا رہیا۔ تے 6-7 مہینے بعد جناب اس بندے ویکھیا نا، جس نوں اس کم تے رکھیا، اس ویکھیا کہ بھئی اپنا نا اس کول تاں واہ واہ نا پیسے شیسے ہوندے نیں تے ایہہ اوہ اگے پچھے تے جناب واہ واہ مالدار ہے۔ تے او جناب نا ساریاں او قدراں بھل گیا کہ بھئی یار اس بندے میرے تے احسان کیتا، ایہہ میرے واسطے، میرے بچیاں واسطے روزی دا باعث بنیا، اس مینوں نوکری دتی، مینوں اچھی تنخواہ دے رہیا، میرے نال بھراواں آر پیش آ رہیا۔ تے میں اسے ساریاں گلاں دا سائیڈ تے رکھ دتی۔ اس جناب کے کیتا، اس جناب اس دھیاڑے او جیہڑا دوست ہے نا، او کوئی 6 لکھ روپیہ، پتہ نہیں 8 لکھ روپیہ کڈھا کے نا بینک وچوں یا کدے لے کے نا آندا پیا، او وی نال آہی تے اس جناب انج کیتا، اس نوں نا پیسے واسطے قتل کر دتا۔ تے اس قدر مثلاً حرص، لالچ ودھ گئی ہے تے خون اس قدر سفید ہو گئے کہ توبہ توبہ۔ اس توں علاوہ ساڈے کول ایتھے جناب، کل اک بندے دی میں گل سنی ہے، ساڈے کول ایتھے اک لڑکی قتل ہوئی ہے ساڈے ضلع دے وچ ہی۔ تے او جناب نا ٹک ٹاکر آہی، ویڈیو بنیندی ہے، ٹک ٹاک تے چڑھیندی ہے تے او ویڈیو دی کوئی وجہ ہی، اللہ تعالیٰ بہتر جاندا کہ وجہ ہی کہ نہیں۔ تے اس دے تے نا کافی لوگ گلاں کر رہے نیں تے اس لڑکی نوں، ٹک ٹاکر نوں، اوہدے کسے کزن نے قتل کر دتا۔ تے او جناب انج ہویا کہ او جیہڑی لڑکی ہے نا، مثلاً اس لڑکی دے قتل دے اُتے وی نا کافی لوگ نا ویڈیو بنا رہے نیں، گلاں باتاں کر رہے نیں۔ تے میں وی کافی ویڈیو وی دیکھیاں تے گلاں باتاں سنیاں، لیکن اک بندے دی گل مینوں بہت ہی پسند آئی ہے۔ اس بندے اتنی زبردست، اتنی خوبصورت گل کیتی ہے نا، کیا اس دے الفاظ ہن تے کیا اس نا موتی پروئے نیں۔ تے ہور لوکاں کافیاں دیاں نا میں گلاں سنیاں نا، تے انہاں صرف اور صرف اس لڑکے نوں قصوروار ٹھہرایا۔ ٹھیک ہے، لڑکے دا قصور ہے، اک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے، تے ایہہ غلط ہے۔ تے لیکن اس بندے جیہڑی گل کیتی ہے نا، اس بہت ہی زبردست گل کیتی۔ اس دوئے پہلو جیہڑے نا، انہاں دے اُتے موتی پرو کے رکھ دتے نیں۔ اس جناب بندے گل کیتی کہ بھئی لڑکے تے لڑکیاں، تسی وی جیہڑے نا ویڈیو بنا رہے ہو نا، تسی ٹک ٹاک تے ویڈیو بنا کے چڑھیندے ہو، تسی یوٹیوب تے چڑھیندے ہو، تے ٹھیک ہے، تسی چاڑھو، تہانوں کوئی نہیں روکیندا، لیکن تسی جناب جیہڑا نا اپنی اقدار جیہڑیاں نا، اپنے علاقے دی جیہڑی رسم و رواج، طریقہ کار جیہڑا ہے، اس دے مطابق چلو۔ ہن تسی جناب راہندے خوشاب ہووو تے تسی طریقہ کار اپنا لوو یورپ the, culture Europe دا اپنا لوو۔ تسی جناب یورپ دے کلچر دے مطابق تسی بنا کے ویڈیو چاڑھو، یا تسی جناب کراچی، لاہور، اسلام آباد یا ہور جیہڑے ممالک ہن، انہاں دے رسم و رواج تے طریقہ کار تے انہاں دے ماحول دے مطابق اگر تسی ویڈیو بنا کے چڑھیسو تے اس کلچر نوں تسی اگر اپنے اک بیک ورڈ علاقے دے وچ لاگو کرن دی کوشش کریسو، اس نوں فالو کریسو، او وت ایہہ نا کہ چلو اپنے گھر وچ بندہ ایسا کلچر اپناوے تے کرے تے او وت وی چلو سمجھ آندی ہے، لیکن اگر باہر تسی لوکاں دے وچ او کریسو نا، تے او بندہ ایہہ گل پیا کریندے بھئی جس ٹائم تسی دوسرے علاقیاں دے کلچر اپنے علاقے دے وچ اپنان دی کوشش کریسو، لاگو کرن دی کوشش کریسو نا، تے وت اس دے رزلٹ غلط آسن۔ تے تسی ویڈیو بناؤ، تسی کم کار کرو، تہانوں کوئی نہیں روکدا، لیکن تسی جیہڑا نا اپنے کلچر دے مطابق، اپنی رسم و رواج دے مطابق، اپنے علاقے دے مطابق بناؤ، نہ کہ تسی جناب بیک ورڈ علاقے وچ رہ کے تے تسی یورپ the culture اپناؤ، تسی او اوتھے لاگو کرو۔ تسی جناب اپنا لاہور، کراچی، امریکہ یا کسے وی علاقے دے تسی جیہڑا کلچر ہے یا رسم و رواج ہے یا تہذیب جیہڑی ہے، اس نوں تسی اپنے علاقے وچ لاگو کریسو تے وت اس دے نقصانات ہوسن۔ تے وت دوجی گل انہاں دوجے پہلو تے جس ٹائم کیتی ہے نا، او وی بڑی سوہنی گل کیتی ہے۔ تے انہاں آکھیا بھئی یار، جیہڑا ہک انسان دا قتل ہے نا، او پوری انسانیت دا قتل ہے۔ تے اس طرح دا جیہڑا انتہائی قدم اٹھان توں پہلے نا، تہانوں وی سوچنا چاہیدا بھئی یار، بچے ہن، تہاڈے توں چھوٹے ہن، تسی انہاں نوں سمجھان دی کوشش کرو، بار بار سمجھان دی کوشش کرو، پیار نال سمجھاؤ، ہک واری، دو واری، 10 واری تسی سمجھاؤ، آخر او گل تہاڈی سمجھ ہی ویسن۔ تے اس طرح دا جیہڑا اقدام اٹھانا نا کہ کسے نوں اس طرح دی، مثلاً اگر اس دی غلطی ہے وی، ٹھیک ہے، غلطی ہے وی، تے مثلاً اتنی بڑی سزا جیہڑا نا کسے بندے دا حق نہیں بندا اس طرح دینا، کسے نوں قتل کر دینا، تے ایہہ حق نہیں بندا۔ تے ایہہ چیز ہے کہ اس دے اُتے کافی لوکاں گلاں کیتیاں، لیکن ہک بندے دی گل مینوں بڑی پسند آئی ہے، تے اس تے میں آکھیا چلو تھوڑی بہت گل بات کر لئیے۔ تے ایہہ اج کل ساڈے معاشرے دا حال بنیا پیا۔ اس توں بعد ہور جے نا کافی اس طرح واقعات سنیندے نیں۔ اگے شاذ و نادر کوئی نا کدے مہینے وچ جیہڑا نا سنیندا کوئی بندہ بھئی انہاں نا قتل ہو گیا یا کوئی اس طرح دا نا واقعہ پیش آیا۔ تے ہن تے روزانہ یقین کرو جیہڑا نا دو ترے، دو ترے۔ ہن ساڈا علاقہ جیہڑا نا کافی بیک ورڈ علاقہ، تے ایتھے وی نا اس دا وی خبراں وچ ناں چلدا جناب، خبراں وچ ناں چلدا کہ جناب اج خوشاب فلاں جائی تے قتل ہو گیا، اج فلاں جائی تے قتل ہو گیا، فلاں جائی تے قتل ہو گیا۔ تے بڑے، اللہ معاف کرے، عجیب و غریب حالات ہو گئے ہن۔ تے عدم برداشت اس قدر ودھ گئی ہے، اس قدر ودھ گئی ہے کہ چھوٹیاں چھوٹیاں گلاں تے 50 روپے پچھے جناب بندہ مرویسی، اس توں بعد 1000 روپے پچھے جناب بندہ مار دیسن۔ اس توں بعد چھوٹی جیہی گل ہوسی، او جیہڑا مرین والا نا، اس بیچارے دے وہم و گمان وچ وی نہ ہوسی بھئی یار میرے نال انج وی ہو سکدا۔ تے چھوٹی جیہی گل تے جناب کوئی آسی تے اس نوں جناب نا قتل کر کے پراں لگویسی۔ تے یار سانوں ساریاں نوں نا ایہہ مل کے سوچنا چاہیدا کہ اسی ہک معاشرے دا حصہ ہاں، ہک قوم دا حصہ ہاں۔ اور اس توں بعد دوسرا وڈی گل ایہہ وے کہ اسی سارے نا مسلمان ہاں، مسلمان آپس وچ بھائی بھائی ہوندے نیں۔ تے بھیناں بھراواں چ ہک دوسرے نال نا ناچاکیاں، غلطیاں، کوتاہیاں ہوندیاں رہندیاں۔ تے اپنے وچ نا کوئی برداشت دا مادہ پیدا کرنا چاہیدا۔ سب توں وڈا پہلوان او نہیں ہوندا کہ جیہڑا دوجے نوں ڈھا لوے۔ سب توں وڈا پہلوان او ہوندا جیہڑا اپنے غصے نوں قابو کر لوے۔ ایہہ میں اپنی گل نہ کر رہیا، ایہہ میں سیانیاں دی گل کر رہیا۔ جیہڑے سیانے وڈے لوک ہن نا، جیہڑے پڑھے لکھے لوک ہو گزرے نیں، جیہڑے اولیاء اللہ ہو گزرے نیں، بزرگان دین ہو گزرے نیں، انہاں ایہہ گلاں کیتیاں نیں۔ انہاں ایہہ آکھیا کہ بھئی یار، جیہڑا سب توں وڈا پہلوان ہے، او ہے جیہڑا اپنے نفس نوں قابو کر لوے، جیہڑا اپنے نفس نوں شکست دے لوے، جیہڑا اپنے غصے تے قابو کر لوے، نہ کہ او وے کہ جیہڑا جناب چھوٹی جیہی گل دے اُتے جناب اگلے بندے دا کباڑہ کر دیوے۔ تے اگلے نوں او جس ٹائم مریندا نا، او صرف اونوں مریندا نہیں ہے، او نال آپ وی مر ویندا۔ ہن جس اپنا لڑکے اپنی کزن نوں قتل کیتا ہے ایتھے، او ہن کہ بھئی او بچ ویسی، او وی ساری زندگی جیل وچ رہسی، یا جو اس دے گھر والدین جیہڑے نیں او صلح صفائی کر لون تے وت او بچ سکدا۔ تے اس توں بعد جس بندے جناب او دوسرے قتل کیتا، دوست نوں قتل کیتا پیسے پچھے، او کہ بچ ویسی؟ تے او وی ساری زندگی جیل وچ مرسی تے اپنی جوانی اوتھے گال آسی۔ ہن اس توں بعد پچھے انہاں دے جیہڑے گھراں والے ہن، انہاں گھراں والیاں دے شودیاں دے پتہ نہیں کے حالات ہوسن۔ ہر بندے کول کوئی اتنا پیسہ ہوندا؟ جیلاں وچ جس ٹائم بندہ ویندا نا، تے او اجاڑے ہی ہوندے نیں۔ او سیانے آہدے ہوندے نا کہ جیل تے ہسپتال جیہڑے نا، انہاں توں اللہ تعالیٰ بچائی رکھے کہ جدوں وی کوئی جیل وچ بہنا تے تاں وی اجاڑا، جے ہسپتالاں وچ بہنا تے تاں وی اجاڑا۔ تے اللہ تعالیٰ سکھ وی دتی رکھے تے ہسپتالاں وچ نہ بہنا پوے۔ اس توں بعد اللہ تعالیٰ ایہو جیہے مسائل توں وی سانوں بچائی رکھے، جے جیل وچ نہ بہنا پوے۔ دوواں چیزاں وچ اجاڑا ہی اجاڑا ہے۔ اس واسطے برداشت کرنا چاہیدا۔ چھوٹی موٹی کوئی گل ہو وی ونجے تے اس دے اُتے مٹی پاؤ۔ کوئی اگر کر وی لوے نا، تے اونوں آکھو، "یار ٹھیک ہے، توں ڈاڈھا سہی تے میں لسا سہی۔" تے اس وچ ہی نا کامیابی نے، نہیں تے بھئی سدھی سدھی جان ویندی۔ تے جے بندہ آکھے، ہک وی آکھے، "ہیں، ایہدی جرات کہ میرے نال، ساڈی بلی تے سن میں ہو۔" تے دوجے وی اگر ایہہ گل کرے نا، "ہیں، ایہدی جرات، میں کوئی ایڈا گیا گزریا تے میں کوئی انجاں تے او تے۔" وت گل بھئی ایہہ جیہڑا نا، او ایتھے ہی ونج مکدی، جتھے ایہہ جیہڑیاں دو گلاں تہانوں دسیاں بھئی جتھے مکیاں۔ تے اس واسطے کوئی نہیں، تھوڑی جھٹ ہک جیہڑا نا اپنے غصے نوں قابو کر ونجو، پی ونجو، آکھو بھئی یار ٹھیک، توں ڈاڈھا سہی یار، میں لسا سہی۔ تے اس نال گل بن ویندی، اجاڑے توں بندہ بچ ویندا، اگلا وی بچ ویندا تے آپ وی بچ۔ تے امید کریندا تہانوں جیہڑیاں نا ساڈیاں گلاں پسند آئیاں ہوسن۔ تے جے اگر پسند آئی ہوئے تے ویڈیو نوں لائک، شیئر تے کمنٹ شمنٹ کرائے تے نویں ویڈیو واسطے ساڈے چینل نوں سبسکرائب کر چھوڑائے۔